محرم اندر صحابہ دی عزت دے نعرے مارن والے ہو، محرم اندر صحابہ دی شان سنن والے ہو، صحابہ دا منہج ہے کہ زمین تے چہرہ رگڑ کے رب کولوں معافی منگ رہا، اسی تے مصلی تے رگڑ کے نہ منگیے، اسی تے کدی صفاں تے آن کے چہرہ نہ رگڑیے، اسی تے مسجد دیاں کلینا تے آن کے کدی چہرہ نہ رگڑیے۔ حضرت عمر دنیا تو شہید ہو کے جا رہے، مصلی رسول تے شہید ہو کے جا رہے۔ اب بلا تاخیر خطاب کے لیے تشریف لاتے ہیں مقرر ذی شان محترم جناب مولانا عدنان اسد صاحب۔ میں ان کی خدمت میں ملتمس ہوں تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ محترم جناب مولانا محمد عدنان اسد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ حضرات ذی وقار صحابہ کرام دی عظمت حوالے نال حضرت شیخین صاحب میرا خیال ہے جمیع صحابہ دا، تمام صحابہ دا ذکر خیر کر چکے نے۔ اللہ تعالیٰ انہاں دا بیان اور تساں احباب دا سننا اپنی بارگاہ در قبول فرمائے، اور ایدی برکت نال اللہ پاک سانو صحابہ کرام دا ساتھ نصیب فرما دے، صحابہ کرام دی رفاقت نصیب فرما دے۔ میں صرف نہ اس کلی دے اندروں، اس گلستان دے اندروں ایک صحابی دا ذکر کرنا چاہنا جنہوں دنیا جناب حضرت امام مولا عمر ابن خطاب علیہ السلام دے نام تو جان دی، کیونکہ سیدنا حضرت مولا عمر علیہ السلام دی شہادت بھی یکم محرم ہوئی ہے، اور اس محرم دے اندر جس جگہ حضرت امام مولا حسین، حضرت حسن، حضرت علی رضی اللہ تعالی عنہم دی شان بیان ہوندی ہے، میں تھوڑا جا حصہ جناب حضرت عمر دا بھی پانا چاہنا، اور ایک جملہ تہاڈی بھی نظر کرنا چاہنا، علماء دی خدمت بھی گزارش کرنا چاہنا کہ جناب حضرت عمر ابن خطاب واحد ہستی ہے کہ جنہاں نے اسلام تو قبل بھی مسلمانہ دی مخالفت نہیں کی تھی۔ اسلام قبول کرو تو پہلوں بھی کدی مسلمانہ دی مخالفت نہیں کی تھی۔ ساڑھے علماء خطباء دی خدمت گزارش ہے کہ اسی اہل حدیث لوگ ہاں، اسی محققین دے اندر ساڑھا شمار ہوندہ، محدثین جو شمار ہوندہ، سچیاں لوگاں جو شمار ہوندہ، ساڑھے ممبران دے جھوٹیاں دے من گرد روایتاں یہ نہیں بیان ہونی چاہیے۔ اس واسطے جناب حضرت عمر دے متعلق قبول اسلام دیاں ساریاں روایتاں دا ذوف ہے۔ اصل یہ اساں دیتا غیرانوں کہ جی حضرت امیر حمزہ دا کلیجہ چھپایا، یہ مواد دیتا اساں غیرانوں اوہ یا جسے صحابہ کرام دے فٹ کر دے پہلے۔ اس واسطے حضرت عمر ابن خطاب اسلام تو قبل بھی کدی انہوں نے دین اسلام دی تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحابہ دی مخالفت نہیں کی تھی۔ یہ ساری بات دی دلیل صحیح بخاری اندر ہے، لیکن میرے کو ٹائم نہیں، میں انشاءاللہ تفصیل کردہ۔ میں تو انہوں اس ہستی دے دنیا تو سفر اور شہادت کا ذکر کرنا چاہنا کہ وہ ہستی دنیا تو گئی ہے، اور انہوں دی شہادت لمحات، شہادت دے اندر جو ساڑھے واسطے اسباق موجود ہے، سانوں غور کرنا چاہیے کہ اللہ پاک جناب حضرت عمر ابن خطاب تے راضی کیوں ہیں کہ انہوں دی زندگی دے اندر یہ بات شامل سی کہ وہ دنیا تے رب تے راضی سن تے رب انہوں تے راضی ہو گیا۔ جاگ دے پہے ہو؟ ہاتھ کھڑے کرو ہم جڑے جڑے ستے نے، ماشاءاللہ ادھے ہو تو بہتے ستے نے۔ اللہ فرمان دے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم۔ حضرات ذی وقار نبی پاک دے یاراں دا ذکر خیر سن چکے ہو، حضرت امام مولا عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر خیر کرنا چاہنا۔ میں نکمہ گناہگار بندہ حضرت عمر نال محبت اظہار کرنا چاہنا تاکہ میرا رب میرے تے راضی ہو جائے، تاکہ میرا اللہ مینوں جناب عمر ابن خطاب دا ساتھ تے پڑوس عطا کر دے۔ کون ہستی ہے جناب عمر ابن خطاب جدے بارے میرے آقا فرماندے نے ان اللہ جعل الحق علی لسان عمر و قلب
پے گی۔ اللہ پاک نے عمر دے دل دے، اللہ پاک نے عمر دی زبان دے حق جاری کر دیتا ہے۔ کون؟ عمر ابن خطاب ہے۔ آقا فرماندے نے عمر پہ آ رہا، جس رستے چ تو گزر جائیں اتھوں دی شیطان نہیں گزردا، پاویں او شیطان اصلی ہوے تے پاویں او نقلی ہوے، پاویں او شیطان اصلی ہے تے پاویں نقلی ہوے، جتھے میرا عمر ہوئے گا شین اتھے نہیں ہوئے گی، پاویں او شیطان دی ہے پاویں کسی اور چیز دی ہے، پاویں اصلی شیطان تے پاویں نقلی شیطان ہے۔ جتھے عمر ابن خطاب ہے اتھے شیطان دا کوئی تعلق نہیں۔ کون؟ عمر ابن خطاب ہے، جدی غیرت دی وجہ تو اللہ پاک نے ازواج مطہرات دے بارے، عام مومن عورتاں دے بارے پردے دا حکم نازل فرمایا۔ فرمایا میرے محبوبہ جے دنیا دی عمر دی غیرت نہ منے تے میں رب عمر دی غیرت دے مطابق پردے دا حکم نازل کر دینا۔ کون؟ عمر ابن خطاب ہے، جدے بارے میرے آقا فرماندے نے کہ میں عمر دا جنت اپنی اکھاں نال محل ویکھ لیا۔ کون؟ عمر ابن خطاب ہے۔ آپ فرماندے نے عمر ایتھے 7 چکر طواف دے پورے کرن تو بعد 2 رکعت نفل نماز پڑھنی ہے۔ کس جگہ تے پڑھی جائے؟ کوئی آندہ حجر اسود دے سامنے پڑھی ہے، کوئی آندہ رکن یمانی دے سامنے پڑھی ہے، کوئی آندہ حتیم مند پڑھی جائے۔ عمر پہ آ رہا تیری کی رائے ہے؟ فرمایا میری رائے وے کہ مقام ابراہیم دے سامنے پڑھی جائے۔ آسمان تو اللہ پاک نے قرآن اندر عمر دی رائے بیان فرما دیتی ہے۔ عمر بول دا بھی حق، سوچ دا بھی حق ہے۔ اللہ دی عزت دی قسم اٹھا گیا نا، عمر دا اہل بیت نال بڑا پیار ہے۔ یمن دے اندر بڑیاں قیمتی پوشاکاں آ گیاں، حضرت عمر بیٹھ کے صحابہ کرام دے بچیاں نو پہنا رہے نے۔ انہاں پوشاکاں تے جوڑیاں دے اندر جدوں ویکھیا کوئی زیادہ خوبصورت جوڑے نہیں جڑے جنت دے شہزادے حسن تے حسین نو پہنا دیتے جان۔ حضرت عمر نے سپیشل بندہ یمن اندر بھیجیا، فرمایا جا کے قیمتی جوڑے لے کے آؤ نا، میں جنت دے سرداراں نو جوڑے پہنانا چاہنا۔ او عمر ابن خطاب ہے جڑا حسن تے حسین نو جوڑے پہنائے۔ کون؟ عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ، جنہ جراج دے بارے نبی پاک علیہ السلام دے صحابہ دی محبت دے وے۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں نے اہل بدر دے قیمتی تحائف مقرر کیتے نے، اہل بدر دے بڑے بڑے پیارے تحائف مقرر کیتے نے، بڑے بڑے صحابہ جنہ بدر جا کے لڑی ہے۔ حضرت عمر ابن خطاب نے انہاں دے 5,000 درہم اجرا وظیفے لگائے نے۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اے لوگوں صحابہ اہل بیت نال پیار کرن والے، اہل بیت صحابہ نال پیار کرن والے عمر ہوئے جڑا حسن تے حسین نو قیمتی جوڑے پہنائے۔ عمر ابن خطاب خوش جناب اور نبی پاک دا سسر ہے، ایسا نبی پاک دا زیابی ہے جنہیں بڑے بڑے صحابہ دے برابر جناب حسن تے حسین دا وظیفہ لگایا۔ حالانکہ جدو بدر ہوئی ہے دنیا دے نہ حسن آئے نے نہ جناب حسین آئے نے۔ اس حضرت حسن اور حسین بچپنے اندر ہی انہاں دی وظیفے لگا دیتے گئے نے جڑے بڑے بڑے صحابہ دے وظیفے لگائے گئے نے۔ پتہ یہ چلیا حضرت عمر اہل بیت نال پیار کرن والے جدو ایران فتح ہویا، ایران دے بادشاہ دی بیٹی شہر بانو آئی ہے، حضرت علی نو بلایا گیا۔ علی پہ آ رہا اے شہزادی ہے، بادشاہ دی بیٹی ہے، میرا دل کرتا سی اپنے شہزادے حسین نو حسین دے نکاح اندر دے دیئے، یہ تحفہ حسین نو دے دیتا جائے۔ حضرت عمر ابن خطاب نے شہر بانو عورت دا تحفہ جناب حسین نو دیتا، جدے اندر جناب حسین دے ہاں بیٹا پیدا ہویا زین العابدین۔ اور یار جڑا حسین نو بیوی پیش کرے، جڑا حسین لی جوڑے لے کے آئے، جڑا حسین لی وظیفے مقرر کرے، تو سمجھو صحابہ اہل بیت دشمن ہے، کدے نہیں جے دشمن ہے۔ رحماء بینہم قرآن سچ آندا، اسے آپ پسند پیار کرن والے، آپ پسند محبت کرن والے نے۔ حضرات زیوکار دلائل پڑھنے علم دی لین لگی پئی ہے، لیکن صرف میں اختصار نال شہادت عمر ابن خطاب دا ذکر کرنا چاہنا۔ حضرت عمر ابن خطاب آخری حج کر کے واپس آ رہے نے، رستے اندر آسمان تے چنول ویندے نے، اپنے رب نال گلاں شروع کر لیاں۔ آسمان والے ربا تیرا چند بھی ڈلنا شروع ہو گیا، تیرا عمر بھی ڈلدا جا رہا، بوڑھا ہوندا جا رہا۔ اللہ اپنے عمر نو موت دے دے شہادت دی، وفی بالد رسول کا تے اپنے رسول دے شہر اندر موت دے
دے دینا۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت آئی ہے، میرے نبی دے شہر اندر آئی ہے، شہادت ہوئی ہے، مصلی رسول تے شہادت ہوئی ہے۔ حضرات بات نو سمجھیا جے، کوئی شہید ہویا تے بدر اندر، کوئی شہید ہویا تے احد اندر، کوئی شہید ہویا خندق اندر، کوئی شہید ہویا خیبر اندر، کوئی شہید ہویا غزوہ حنین اندر۔ واہ عمر ابن خطاب تیری شان تے عظمت تو قربان جاواں، تیری شہادت ہوئی ہے مصلی رسول تے ہوئی ہے تے جنت دے ٹکڑے اندر ہوئی ہے۔ حضرت عمر دی شہادت مصلی رسول دی ہوئی ہے تے جنت دے ٹکڑے اندر ہوئی ہے۔ او جگہ جدے بارے آقا نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، اللہ پاک نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنایا۔ حضرات دی وقار صحیح مسلم تے ورکے میریاں سمجھ اکھاں دے سامنے آئے نے۔ حضرت امن بن میمون فرماندے نے جناب عمر ذوالحج دیاں آخریاں ڈیٹا آخریاں تاریخاں دی اندر اج فجر دی نماز پڑھان واسطے آئے نے۔ اے فیصلہ بادیو شہادت عمر تو سبق لے جاؤ۔ صحابہ فرماندے نے میرے عمر پیارے جدو فجر دی نماز پڑھایا کر دے تے اکثر سورت یوسف پڑھیا کر دے تے جدو پڑھدے سایت تے پہنچ دے قال انما اشکو بثی و حزنی اللہ، اللہ میرے غم تیرے اگے نے، ظاہری غم بھی تیرے اگے نے، باطنی غم بھی تیرے اگے نے۔ صحابہ آندے نے عمر آیت پڑھ دے نے تے ہچکیاں لے لے کے رویا کر دے، اے آیت پڑھ دے نے تے انہاں دے رون دی آوازاں پچھلیاں صفاں اندر بھی جاندیاں۔ شہادت عمر جو سبق لے لے رویا کر دے اپنے رب اگے، دکھ آگے نے اللہ کے رویا کر، سکھ آگے نے تد بھی رو کے شکریہ ادا کریا کر۔ میرا عمر مسلط رب کے رون والا 22 لاکھ مربع میل دا حاکم ہے، جدا نام سن کے بڑے بڑے کافر کم دے پے نے، جدا نام سن کے جدا حلیہ آوے کے شامیاں نے چابی عمر دے سامنے پیش کر دیتیاں نے۔ آؤ عمر اپنے رب کے کڈا عاجز بندہ حضرت عمر ابن خطاب فجر دی نماز اندر اے آیا پڑھیا کر دے، فیصلہ بادیو جے دکھ آ جائے، تیاں دے دکھ لگے نے، کتے غربتاں آ گیاں، کتے قرضیاں دے بوجھ تھلے دبیا گیا، لوکاں نو دکھ نہ سنایا کر، لوکی تیرے دکھاں دے بھی مذاق بنا دے نے، لوکی تیریاں بیٹیاں دے رشتیاں دے بھی مذاق بنا دے نے، لوکی تیریاں غربتاں دے بھی مذاق بنا دے نے۔ جے تو خالق نو ہی دکھ نہیں سنانے، جے تو اللہ نو ہی دکھ نہیں سنانے، جے تو اپنے مشکل کشاں نو ہی دکھ نہیں سنانے، جے تو اپنے مالک نو ہی دکھ نہیں سنانے، دس کون جنوں دکھ سنائے؟ قال انما اشکو بثی و حزنی اللہ۔ حضرت عمر کسرن آیا پڑھیا کر دے، جناب امر پہ میمون فرماندے نے حضرت عمر مسلح تے آئے نے، بڑی زور نال آواز دیندے نے اللہ اکبر۔ ابو لولو فیروز بے ایمان ممبر دے نیچے چھپیا تے باہر نکلیا، انہیں میرے عمر دے زیر ناف تے مسند احمد دے اندر صحیح سند لفظ ہے، حضرت عمر دی زیر ناف انہیں 6 کھنجر لگائے نے، درمیان اندر کھنجر دی مٹھے، ایدر بھی نوک تے ایدر بھی نوک ہے، انہاں دونوں نوکاں نو زہر چڑھایا تاکہ اگر جسم کٹیا بھی جائے اور زہر جسم اندر پھیل جائے گا، خون اندر شامل ہو جائے گا، حضرت عمر دا بچنا مشکل ہو جائے گا۔ جدو زیر ناو 6 کھنجر وجے نے، میرے عمر ابن خطاب زمین تے گر جاندے نے۔ دوسرا سبق سن لو، یہ تھے میرے عمر دی نماز دا طریقہ سن لو۔ عمر ابن خطاب نے زیر ناو کھنجر وجن دی وجہ تو، ساریاں انتڑیاں کٹن دی وجہ تو ثابت ہوندا حضرت عمر نے نماز اندر ہاتھ بننے سن تے سینے تے بننے سن، اگر ناف دے نیچے ہوندے اے ابو لولو سینے تے وار کردا، اگر جے میرے عمر نے ہاتھ ایتھے بننے ہوندے ہتھاں دے زخم ہوندے پیٹ عمر ابن خطاب دا بچ جاندا، لیکن ثابت ہویا عمر ابن خطاب دے ہاتھ سینے دے نے۔ حضرت عمر زمین تے گرے، عبد الرحمن بن عوف اگے آ جاندے نے، چھوٹیاں چھوٹیاں صورتاں نال انہاں نماز شروع کر دیتی ہے۔ یہ صحابہ اکرام نے ابو لولو تے جناب انہوں پکڑن دی کوشش
کوشش کی ہے. اس بے ایمان بندے نے صحابہ تے تلوار اسے خنجر دے وار شروع کر دیتے نے. 13 صحابہ زخمی ہوئے جنہاں چو 6 شہید ہو جاندے نے, باقی زخمی ہو جاندے نے. ایک صحابی اگے ودیا, انہیں چادر تے اوپر ڈال لیے. جدو انہوں پتہ لگ گیا میں پکڑیا گیا, انہیں اوہی خنجر اپنی گردن جڑا شارگ تے مار گئے, خود کشی کر لیندا. حضرت عمر نو اٹھایا گیا, عبد الرحمن نماز مکمل کی دی ہے. عمر ابن خطاب نو اٹھایا گیا, گھر اندر پہنچایا گیا. مدینے اندر خبر پھیل گئی ہے, امیر عمر نو کسی نے زخمی کر دیتا, حضرت مولا عمر نو کسی نے زخمی کر دیتا. مدینے دے ڈاکٹراں دیاں دوڑاں لگ جاندیاں نے, طبیب آ رہے نے, آؤ کسے طریقے عمر ابن خطاب دا علاج کر کے عمر دی جان نو بچا لیا جائے. امیر عمر جدا نا سن کے 22 لاکھ مربع میل تے اسلام دا پرچم بھی لہر دائے اور دشمن بھی کم دائے. جدے بارے کافران نے لکھی آئے, اگر دنیا دے ایک اور عمر ابن خطاب آ جاندہ پوری دنیا دے اسلام پھیل جاندہ. ایڈا عظیم لیڈر ہے, آج زخمی ہے, اٹھایا گیا, گھر پہنچایا گیا. ایک تابعی آندہ ہے, میں صحابہ نو پہلے یہ بات کہہ چھڑی ہے, اے لوگو جدو میرے عمر نو ہوش آئے گی اللہ دی قسم اٹھا کے آنا, عمر جڑی گل پہلی کرے گا عمر اپنی نماز دے بارے پوچھے گا. دسو عمر دی نماز بھی پوری ہوئی ہے کہ نہیں؟ 6 خنجر کھا کے نماز دی فکر, زخمی پیٹ کرا کے نماز دی فکر. طبیب آ جاندے نے, کوئی آندہ انہاں نو شہد پلایا جائے, کوئی آندہ دودھ پلایا جائے, کوئی آندہ شہد تے دودھ ملا کے پلایا جائے. جدو پلایا گیا ہے اندڑیاں کٹن دی وجہ تو اور شہد تے دور باہر نکل آیا. پتہ چل گیا ہے حضرت عمر دے دن بس شہادت دے قریب دن. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی حال کفیہ بے کے عبوری طور تے جناب سہیم نو وزیر اعظم بنایا, امیر بنا دیتا گیا. حضرت عمر ابن خطاب نو خبر مل گئی ہے, سونے عمر ابن خطاب حضرت سہیم نو امیر بنا دیتا گیا. حضرت عمر نے بلایا, فرمایا عبداللہ بن عمر جا ام المومنین اماں جی عائشہ دے کول چلا جا تے جا کے درخواست کرنا. عمر ابن خطاب کہہ رہے نے ایتھے اپنے یاراں دے نال دفنون لی جگہ دے دیتی جائے تے جا کے امیر المومنین گویں, ہن میں امیر المومنین نہیں رہا. حضرت عبداللہ ابن عمر گئے نے, جا کے درخواست دیتی ہے اماں جی امیر عمر حضرت عمر ابن خطاب دا پیغام ہے. تے ماں جی عائشہ فرماندیاں نے عبداللہ جا اپنے بابا عمر نو کہہ دے اے جگہ تے میں اپنے واسطے رکھی ہے, لیکن جنت دا ٹکڑا میں عمر واسطے قربان پہ کر دیاں. وجہ اے وے کہ جدو میرے تے تومن لگی سی سارے صحابہ دے وچوں بڑھ چڑھ گئے. اگر میری کوئی پاک دامنی دی گل کردا سی تے میرا عمر ابن خطاب گل کردا سی. عمر آندا سی سونے محبوبا تہاڈی عائشہ غلط نہیں جے ہو سکدی, سونے عائشہ نے گناہ نہیں جے کیتا, سونے عائشہ نے غلطی نہیں جے کیتی. حضرت ماں جی عائشہ نو اج اونے کی یاد ہے, او دا صلہ دیتا ہے کہ عمر ابن خطاب واسطے جنت دا ٹکڑا بھی قربان کر دیتا. حضرت عمر ابن خطاب یکم محرم دے اندر حضرت عمر ابن خطاب دی شہادت ہوئی ہے. پھر سن لو, یکم محرم دے اندر حضرت عمر ابن خطاب دی شہادت ہوئی ہے. پھر سن لو, یکم محرم دے اندر حضرت عمر ابن خطاب دی شہادت ہوئی ہے. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ, صرف ایک منٹ دی بات میرے ول توجہ کرے آجے, شہادت سنان دا مقصد تے غور کرے آجے. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ یکم محرم دا دن ہے, آخری لمحات ہے. حضرت عمر دا سر عبداللہ ابن عمر دی گود اندر ہے. حضرت عبداللہ ابن عمر اپنے باپ دے چہرے تے لاڑ نال ہاتھ پھیر دے نے, اپنے باپ دے متھے تے بوسے پہ دے رہے نے. ایڈا سونا مکھڑا, ایڈا سونا پیارا چہرہ, جڑا چہرہ وے کے شیطان بھی رستہ چھڑ دے. آج عمر دا چہرہ عبداللہ ابن عمر دی گود اندر ہے. حضرت عبداللہ ابن عمر فرماندے نے میرے باپا آخری لمحات اندر ہے, اکھاں جو آنسو بہ رہے نے تے بڑی رو کے ایک درد والی گل کیتی ہے. فرماندے نے عبداللہ بیٹا انج کرنا, اپنے بابا عمر دا چہرہ زمین تے رکھ دے, اپنے بابا دا چہرہ زمین تے رکھ دے, اپنے بابا دا چہرہ زمین تے رکھ دے. فرمایا ابو جی میری گود اندر تے زمین اندر والا کی فرق ہے, میری گود میں بھی تے زمین تے
ہی بیٹھا وا۔ فرمایا نہیں عبداللہ ابن عمر تسی انج کرو میرا چہرہ زمین تے رکھ دیتا جائے نا۔ حضرت عبداللہ ابن عمر نے باپ دی گل منی ہے۔ حضرت عمر امیر عمر جدی زبان تے رب نے حق جاری کر دیتا، جدا جنت محل بن گیا، جدی رائے نو اللہ نے 22 مرتبہ قرآن دی آیات اندر بدل دیتا۔ آج عمر دنیا تو جا رہا جے، اے ایڈا جن اتنا بڑا جنا دلیر تے بہادر آج دنیا تو جا رہا ہے۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اپنے بابا دا چہرہ زمین تے رکھ دیتا تے جناب عمر ایدہ میرے ول ویکھیا جے، صرف رب دا واسطہ 1 منٹ دی بات میرے ول توجہ کریا جے۔ حضرت عبداللہ ابن عمر فرماندے نے جدوں میں اپنے باپ دا چہرہ زمین تے رکھ دیتا نالے حضرت عمر آنسو بہائی جا رہے نے، نالے اپنے رخساراں نو زمین تے ملی جا رہے نے، نالے آنسو بہائی جا رہے نے، نالے چہرہ زمین تے ملی جا رہے نے تے بلا پہ کہندے کی نے فرماندے نے اللہ اگر تو اپنے عمر نو معاف نہ کیتا میرے لیے بھی ہلاکت ہے، میری والدہ واسطے بھی ہلاکت ہے۔ ایدہ پھر وے میرے ول ویکھیا جے جدی شان بڑی ہے، جدی عزت بڑی ہے، جدی عظمت بڑی ہے، جدی محبت ہے ہر اہل سنت اہل حدیث دے سینے اندر ہے۔ آج وہ دنیا تو جا رہے نے اپنے رخسار زمین تے رگڑ کے اللہ پاک دے کولوں معافی مانگ دے جا رہے نے۔ ایس نکر تو لے کے او نکر تک میں سارے زمین و جوانوں نو پیغام دواں گا محرم اندر صحابہ دی عزت دے نعرے مارن والے ہو، محرم اندر صحابہ دی شان سنن والے ہو، صحابہ دا منہج ہے کہ زمین تے چہرہ رگڑ کے رب کولوں معافی مانگ رہا۔ اسی تے مصلی تے رگڑ کے نہ منگیے، اسی تے کدی صفاں دے آن کے چہرہ نہ رگڑیے، اسی تے مسجد دیاں کلینا دے آن کے کدی چہرہ نہ رگڑیے۔ حضرت عمر دنیا تو شہید ہو کے جا رہے، مصلی رسول تے شہید ہو کے جا رہے، ممبر رسول تے شہید ہو کے جا رہے، روضہ رسول تے شہید ہو کے جا رہے، اور دنیا تے دفن ہو کے بھی روضہ رسول تے جا رہے نے۔ لیکن اپنی بخشت مغفرت دیاں انیاں فکراں اللہ نے سچ کیا دیتا، فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ ماشاءاللہ خطاب فرما رہے تھے محترم جناب مولانا محمد عدنان اسد صاحب۔ ان کے دوران خطاب کے دوران غازی اسلام آواز یزدانی جانشین یزدانی ولی کامل محترم جناب قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تشریف لائے۔ ہم ان کو آج کی اس بزم میں اہلاً سہلاً مرحبا کہتے ہیں۔ تو قاری صاحب کے خطاب سے قبل میں ملتمس ہوں محترم جناب سمیع الرحمن ربانی صاحب سے کہ وہ آئیں اور اپنا کلام سنائیں۔ ان سے